مائی نے صرف امام علی مقام دی خدمت کی تھی حج دے دوران، جدو مائی مدینہ پاک آئی سی نا، اتنے سخی گھرانا ہے، جدو وہ گھر آئی تے وہ کات پی گیا انہوں دے علاقے تے وہ آئی مائی ہو رہی تے وہ مینگنیاں کٹھیاں کر کے گزارا تے امام حسن ویکھیا تے فرمایا وہ مائی جی تسی وہی ہو، وہ فلانے سال وچ میں سی تے حسین سی تے عبداللہ بن جعفر سی، اسی حج کرن گئے سی تے اسی تواڈے خیمے وچ روٹی کھادی سی۔ انہاں کہا میں تے کوئی نہیں پہچانیا۔ امام حسن فرمان لگے میں تینوں پہچانیا۔ امام حسن انہوں گھر لے گئے، 1000 بکریاں دتیاں، نال 1000 دینار سونے دے ہوندے سونے دے دتے تے پھر او مائی نو لے کے امام حسین دے گھر گئے۔ انہاں کہا جی اے او مائی ہے؟ آپ نے فرمایا 1000 بکریاں میری طرفوں بھی، 1000 دینار میری طرفوں بھی۔ پھر امام حسن تے حسین پھر لے کے عبداللہ بن جعفر دے گھر، میرے آقا تو بعد سب تو بڑے سخی عبداللہ بن جعفر سن، اور جب عبداللہ بن جعفر دے گھر گئے تھے آپ نے فرمایا 2000 بکریاں میری طرفوں، 2000 دینار میری طرفوں۔ مائی آئی سی تے سب تو بڑی غریب سی، مینگنیاں چن کے اٹھاں دیاں ویچ دی سی بالن واسطے، تے مائی سب تو بڑی غریب سی۔ جدو آئی سی مدینہ پاک وچ تے جدو مدینہ پاک جو نکلی تے سب تو بڑی امیر ہو کے نکلی ہے۔ کیا بات رضا اس چمنستان کرم کی، زہرا ہے گلی جس میں حسین و حسن۔